ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم
واجب الاحترام ذی وقار دوست و احباب، اللہ مالک دی تعریف اور حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام ساری کائنات امام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام کل کائنات سید ولد آدم احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے ذی وقار سامعین اور معزز سامعات، قرآن کریم دی ایک آیت مبارکہ مسنون خطبہ دے اندر تلاوت کیتی گئی ہے۔ اللہ رب العالمین نے فرمایا امن یجیب المضطر اذا دعا، او کیڑی بابرکت ذات ہے یا او کیڑی ذات ہے کہ جدوں کسے مضطر تے مصیبت زدہ تے کوئی مشکل آئے اس مصیبت نو اس غم نو مشکل نو ٹالنے والی کون ذات ہو سکتی ہے؟ تو سوالیہ انداز دے اندر اللہ فرما رہے نے آ الہم مع اللہ، کہ اے حضرت انسان ابن آدم، کیا وہ اللہ دی الہ دی ذات نہیں جیڑی ذات عبادت دے اور پرستش دے لائی کے؟ بہت قلیل اور تھوڑے لوگ نے جو اللہ دی اس قدرت تو اللہ دی اس طاقت تو نصیحت حاصل کر دینے۔ احباب گرامی، پریشانی اور آسانی، تکلیف اور راحت، خوشی اور غمی، دکھ اور سکھ انسان دی زندگی دا حصہ نے۔ دوویں حالتاں چوں انسان نو گزرنا پیندا ہے۔ کدے خوشی آندی ہے، کتے غمیاں دا سامنا کرنا پیندا ہے، کتے کثرت اور بہتات اور کتے قلت دا سامنا ہے، کتے انسان تے پریشانی ہے اور کدرے آسانی ہی آسانی ہے، کتے سکھ ہی سکھ نے، کتے پریشانیاں اور دکھ ہی دکھ نے، اور مبنی بر حقیقت بات ہے کہ دنیا تے انسان سدا پریشان ہی نہیں رہندا اور دنیا تے انسان سدا سکھی بھی نہیں رہندا۔ دوویں چیزاں زندگی دا حصہ نے۔ مومن بندہ اگر او دے تے خوشی آئے، انہوں کوئی آسانی مل جائے، آسائش دیاں گھڑیاں آ جان، تو بندہ مومن اس خوشی تے اور اللہ دی عطا تے مال دی اور دنیا دی کثرت ملن تے اللہ دی شکر گزاری کردہ ہے۔ فَقَانَ خَيْرُ اللَّهُ، اس بندے واسطے
شکر دے بدلے دے اندر نیکی دا عظیم خزانہ ہوئے گا۔ وَإِنْ أَصَابَتْهُ ضَرَّاءُ، اگر او دے تے کوئی مصیبت آئے، کوئی صدمہ، غم اور پریشانی آئے، اس غم تے مصیبت تے زبان تے حرف شکایت نہیں لے کے آندا، بلکہ صبر کردہ ہے، فَكَانَ خَيْرَ اللَّهُ، اللہ پاک او دے صبر نو او دے واسطے اجر و ثواب دا خزینہ بنائے گا۔ تو بندہ مومن نو دوواں حالتاں دے اندر ہی اجر و ثواب ملدا ہے، خوشی تے شکر دے بدلے دے اندر اجر و ثواب ہے، غمی تے صبر دے بدلے دے اندر اجر و ثواب ہے۔ تو احباب گرامی، مشکلہ آ جان، اگر دنیا دے اندر غمی اور پریشانی دا سامنا کرنا پہ جائے تو اللہ دی ذات تو مدد اور استعانت طلب کرنی ہوئے گی۔ اللہ نے اپنے قرآن دے اندر مثالاں دتیاں نے کہ جدوں کوئی غمگین، کوئی پریشان، مصیبت زدہ، کوئی لاچار و بیمار، بیماری دی حالت دے اندر اللہ نو پکاردا ہے، اللہ صرف مشکلہ ہی نہیں ٹال دے بلکہ اللہ او دی حفاظت فرماندے نے اور اپنے برگزیدہ لوکاں چ شامل فرماندے نے۔ تو آؤ اج دے خطبہ دے اندر اس بات نو میں احباب دے سامنے رکھنا چاہنا کہ مصیبت آ جائے، کوئی غمی اور دکھ آ جائے تو اللہ دا شکوہ اور اللہ دے سامنے طرح طرح دیاں شکایات اور زبان تے حرف شکایت نہیں لے ہونا، بلکہ اللہ تو مدد کیویں منگنی ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر فیصلہ فرمایا، اللہ فرماندے نے اے ایمان والو، جدوں بھی کوئی مصیبت آئے، جدوں بھی کوئی مشکل گھڑی آ جائے، اللہ فرماندے نے مدد منگنی ہے تے اپنے پروردگار تو مدد منگنی ہے۔ اللہ فرماندے نے اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ، اللہ رب العالمین نے فرمایا او کیڑی بابرکت ذات ہے جیڑی ذات مصیبت زدہ دی مصیبت نو رفع کرنے والی ہے، مشکل کشائیاں کرنے والی ہے، انسانیت دیاں غمیاں نو آسانیاں دے اندر بدلنے والی ہے، او اللہ دی ہی ذات ہے۔ اللہ فرماندے نے اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ قَلِيلًا مَّا تَذَكَّرُونَ۔ اللہ فرماندے نے او پروردگار الہ العالمین دی ذات ہے جیڑی مشکل کشائیاں کرنے والی ہے، دستگیری کرنے والی ہے، کائنات دے لوگاں دی حاجت روائی کرنے والی ہے۔ میرے بھائی، غمیاں آ جان، اوکھیاں گھڑیاں آ جان، اللہ تو استعانت طلب کرنی ہے، اللہ تو ہی مدد منگنی ہے۔ آؤ توانوں ایک حدیث مبارکہ سناواں، عقیدہ توحید سمجھ آ جائے۔ ابو جہل دا بیٹا اکرمہ ہے، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جانی دشمن ابو جہل، اللہ چاہے تے دشمن دے گھر دے اندر اللہ ہدایت دی شمع روشن فرما دیندا ہے۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خواب بھی ویکھیا، میرے پیغمبر علیہ السلام نے خواب ویکھیا کہ ابو جہل دے گھر دے اندر اللہ نے کھجور دا ایک درخت اگا دیتا ہے۔ اے دی تعبیر کی ہوئی
کہ ابو جہل دے بیٹے اکرمہ نو اللہ نے توحید دی سمجھ دے دیتی ہے، اللہ نے ایمان دی روشنی عطا کر دیتی ہے۔ اللہ اکبر اللہ۔ حدیث پاک دے اندر واقعہ موجود ہے، ایک ویلا او بھی آیا، اکرمہ نے مکہ نو خیر باد کہہ دیتا، یمن دے ول جا رہا ہے، مکہ چھوڑ کے یمن دا سفر اختیار کر رہا ہے، تے سفر دے دوران اینو ایک کشتی دے اندر بیٹھنا پیا، ایک سمندر دا سفر کرنا پیا۔ جدوں اے سمندر دا مسافر بندا ہے، کشتی دے اندر سوار ہے، تے قدرت دی طرفوں ایسا ہویا جدوں اے کشتی سواری پانی دے اندر تیر دیے، اچانک کشتگی ڈگمگا گئی، انہیں ہچکولا کھادا، بھنور دے اندر کشتی دے مسافر پریشان نے۔ اللہ اکبر اللہ۔ سارے انو اپنی جان دی فکر ہے، سارے کہندے نے اپنے الہاں نو پکارو، اپنے معبودان نو پکارو، ساڈی مدد کرن، اس مشکل تو سانو بچا لین۔ تے جیڑے کشتی دے مسافر سی سارے نے اپنے معبوداں نو بلانا شروع کر دیتا، کوئی لات نو پکاردا ہے، کوئی حبل نو آوازاں دیندا ہے، کوئی منات نو پیا پکاردا ہے، کوئی عزا تو مدد پیا منگدا ہے۔ اس کشتی دے اندر ابو جہل دا بیٹا اکرمہ بھی اس کشتی دے اندر سوار ہے۔ اللہ اکبر اللہ۔ اے بھی اپنے معبوداں نو پیا پکاردا ہے، لات تو مدد منگدا ہے، آندا ہے اغثنی لات و منات، اپنے معبودان دے کولوں مدد پیا منگدا ہے۔ سارے اپنے اپنے معبوداں نو پہ پکار دینے، تے جیڑا کشتی دا ملا ہے، سیاںا بندہ ہے، دانا آدمی ہے، انہیں کہا اوے مسافرو تسی جتنے بھی شریک ہو، اخلصو لہ الدعا، اپنی دعا نو خالص کرو، اپنی دعا دے اندر خلوص تے للہیت شامل کرو۔ اکرمہ کہندا ہے میں اس ملا دے کول ہی بیٹھا ہاں، میں انج سمجھیا کہ میں دوواں معبوداں دی عبادت کرنا، ایک دا نام منات ہے، ایک دا نام لات ہے۔ اے کہندا ہے مینوں انج سمجھ آئی کہ ملا اے کہہ رہا ہے کہ دوواں دی بجائے ایک نو پکارو، ایک تو مدد منگو۔ اے کہندا ہے میں منات نو چھڈ کے لات تو مدد منگنا شروع کر دیتی۔ میں آکھیا تسی میری مشکل کشائی کرو، میں تیرے نام تے ہی نظراں کرنا، تیرے نام تے ہی نیازاں کرنا، تیرے نام تے ہی میں سب کچھ قربان کرنا۔ آج میرے تے مشکل وقت آ گیا ہے، مصیبت آ گئی ہے، میرے تے اوکھی کڑی آ گئی ہے، اس واسطے تسیں میری مدد کرو، مینوں اس مشکل تو بچاؤ۔ جدوں میں منات نو پکارنا شروع کیتا تے جیڑا ملا ہے نا انہیں میرے کندھے تے ہاتھ رکھیا۔ اکرمہ کہندا ہے اے پھر کہن لگا اخلصو لہ الدعا، اے مسافرو اپنی دعا دے اندر خلوص شامل کرو، اخلاص دے نال او دے تو مدد منگو جڑا مشکلاں ٹالنے والا ہے۔ اے اکرمہ کہندا ہے مینوں سمجھ نہیں آئی کہ میں کیویں دعا کراں، کیویں خلوص دے نال دعا منگاں۔ اے ملا کہندا ہے جدوں پانی دے اندر سفر دے اندر ساڈے تے جدوں بھی کوئی مشکل وقت آیا، اوکھی گھڑی آئی، لات کم نہیں آیا، اوتھے منات کم نہیں آیا، اوتھے عزا کم نہیں آیا، اوتھے حبل کم نہیں آیا۔ جدوں بھی سفر دے اندر ساڈے تے مشکل پیش آئی، اوکھا وقت آیا، اکو ہی پروردگار دی ذات کم ہوندی ہے جیڑا آپ اعلان کردا ہے امن یجیب المضطر اذا دعاہ ویجعلکم خلفاء الارض الہ مع اللہ قلیلا ما تذکرون۔
اللہ دا قرآن فرمایا رب العالمین نے کون ہے جڑا تواڈیاں دستگیریاں کرنے والا، کون ہے جڑا تواڈیاں مشکل کشائیاں کرنے والا، کون ہے جڑا تانوں دکھاں تو اللہ آسانیاں دے اندر تانوں آسائشاں دے اندر ڈالنے والا۔ اے اکرما کہندا ہے میں اپنے انہاں معبودان نو چھوڑ کے اللہ دی طرف چہرہ اٹھایا تے اللہ نو پکارنا شروع کر دیتا ہے۔ میں آکھیا اللہ میں دنیا دے اندر مسافر اپنا علاقہ چھوڑ کے جا رہا ہوں، جے اللہ تو میری مدد نہ کیتی میں پانی دے اندر غرق ہو جاواں گا، میرے بچے میرا چہرہ دیکھن تو میرا دیدار کرن تو محروم ہو جان گے، میری بیوی بیوہ ہو جائے گی، بچے یتیم ہو جان گے۔ اللہ میں دنیا دے اندر مصیبت دے اندر پریشانی دے اندر تینوں پیا پکارنا، تینوں التجاواں کرنا۔ رب العالمین نے حضرت میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خواب نو بھی پورا فرمانا سی، توحید دی اللہ نے سمجھ دے دیتی۔ جدوں پانی دے اندر کشتی نے ہچکولا کھادا، مسافر پریشان ہو گئے، سارے نے اللہ تو مدد منگنا شروع کر دیتی ہیں، اللہ نو پکارنا شروع کر دیتا ہے۔ رب العالمین نو جدوں پکاریا جائے، اللہ تو مدد منگی جائے، اللہ دے کولوں دستگیری دی فریاد کیتی جائے، اللہ تے آپ فرماندے نے اوے بندے آ مینوں پکارتے سہی نا، اللہ رب العالمین دا نام لیا مصیبتاں رفع ہوندیاں نے، دکھ ٹل جاندے نے، میں قربان جاواں تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، تیرے نام وچ مولا شفاواں ہی شفاواں نے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، کھوہ وچوں کڈ کے تے مصر تخت تے بٹھایا سی، کھوہ وچوں کڈ کے تخت تے بٹھایا سی، ہتھیں سٹیا سی جنوں سکیاں براواں نے، تیرا نام لیا ٹل جاندیاں بلاواں نے، مولا تیرے نام وچ شفاواں ہی شفاواں نے۔ جدوں مسافراں نے ایک اللہ نو پکارنا شروع کر دیتا ہے، ایک اللہ تو مدد منگنا شروع کر دیتی ہے، اے اکرما کہندا ہے ساری زندگی میں لات دے سامنے نظراں نیازاں کردا رہا، بکرے ذبح کر کے لات تے منات دے نام تے چڑھاوے چڑھاندا رہا، میں نظراں بھی لات و منات دے نام تے کردا رہا، نیازاں بھی لات و منات دے نام تے کردا رہا، سویٹ ڈشاں بھی انہاں دے اگے تردا رہا۔ اج مشکل وقت آ گیا، نہ میری حبل نے سنی ہے، نہ عزا نے سنی ہے، نہ لات و منات نے سنی ہے، سننے والی میرے اللہ دی ذات ہے، میں قربان جاواں۔ اکرما کہندا ہے میں ہن دوواں دی پوجا نہیں کراں گا، دوواں دے سامنے جبین نہیں جھکاواں گا، میں اس اللہ دے سامنے ہی جھکاں گا، او دی ہی عبادت کراں گا جن نے پانی دے اندروں نجات دیتی ہے، جن نے مشکل دے اندروں آسانی دے اندر سانو رستے اموار کر دیتے نے۔ اللہ رب العالمین نے ہدایت دی شمع روشن کر دیتی ہے، اللہ نے نور دی، اللہ رب العالمین نے کرن جلا دیتی ہے۔ ایک ویلا او بھی آیا، ان دی بیوی تاں مسلمان ہو گئی، اجے اکرما دے ایمان دی اطلاع نہیں ملی، بیوی کہندی ہے پاویں تو میرا سرتاج شوہر خاوند دے لیکن تو مشرک کافر ہے، میں مومنہ
مسلمان عورتاں میں تیرے عقد چوں میں تیرے نکاح چ نہیں رہنا چاہندی کیونکہ تو مشرک ہے اور تو کافر ہے اللہ دا دشمن تے باغی ہے جدوں اکرمہ سفر کر کے واپس آیا کہن لگا نہیں بی بی اللہ والی ہے مینوں پہلے جیا کیوں سمجھ نہیں ہے مینوں اللہ نے توحید دی سمجھ دے دیتی ہے آ مینوں نبی پاک دے در دولت تے لے جا اکرمہ میرے نبی پاک دے در دولت تے آندا ہے میرے نبی پاک دی نظراں پیاں آپ صحابہ تشریف فرمانے میرے سونے نبی نے مسکرایا آپ نے تبسم فرمایا آپ فرماندے نے میرے صحابہ جیڑا اللہ نے مینوں خواب دکھایا سی کہ ابو جہل دے گھر دے اندر اللہ نے کھجور دا بوٹا اگا دیتا ہے نظراں اٹھاؤ اکرمہ آ رہا ہے اج دی اون دی کیفیت دس دیے کہ اللہ نے محمد دا غلام بنا دیتا ہے صلی اللہ علیہ وسلم میرے بھائی اللہ نے مشکل بھی رفع کیتی ہے توحید دی سمجھ بھی دیتی ہے اللہ رب العالمین نے دکھاں دا مداوا بھی کیتا ہے آؤ قرآن پڑھو اللہ رب العالمین نے اپنے قرآن دے اندر فرمایا جدوں کوئی مصیبت زدہ جدوں کوئی دکھاں دا ماریا جدوں کوئی غماں دے اندر گریا بندہ سانو پکاردا ہے سانو آوازاں دیندا ہے اسی اندھیریاں چوں روشنیاں دے ول لے کے آنے اسی او دیاں غیبی مدداں فرمانے آ قرآن دے اندر پڑھو ایک نبی دا واقعہ اللہ فرماندے نے ایک کون نبی ہے جیڑا اپنی قوم دے نال ناراض ہو کے چلا گیا تے جان لگیا قوم نو حضرت یونس علیہ السلام کہندے نے اوے قوم والیو لو میں جا رہا تے تسی اللہ دے عذاب دا انتظار کرو دوواں چواں دناں دے دوران تواڈے تے اللہ دی پکڑ آئے گی تواڈے تے اللہ دا غصہ تے اللہ دا غضب آئے گا قوم والیاں نے دیکھیا کہ اللہ دے نبی روٹ کے جا چکے نے علاقے نو چھوڑ دیتا ہے اینا قوم دے لوکاں نے اللہ دے سامنے گڑ گڑانا شروع کر دیتا ہے قوم دے لوکاں نے اپنی بستی نو چھوڑیا وڈیریاں نے نوجواناں نے اپنے علاقے بستی نو چھوڑیا کھلے میدان دے اندر صلاۃ التوبہ ادا کیتی ہے اللہ دے کولوں گناہاں دی معافی منگی اللہ دا قرآن ذکر پیا کردا ہے اسی انہاں دی سچی توبہ دی وجہ تو انہاں دے استغفار دی وجہ تو انہاں دے رونے دی وجہ تو انہاں دی دعا دی وجہ تو اللہ فرماندے نے آئے ہوئے عذاباں نو ٹال دیتا ہے تے رحمت دا میہ پا دیتا ہے میرے بھائی آج بھی مشکلات تو نجات ملے گی آج بھی پریشانیاں تو چھٹکارا ملے گا کرونا تو نجات میرے بھائی ادوں ملے گی جدوں رونا شروع کریں گا اللہ دے سامنے گڑ گڑانا شروع کریں گا جدوں اللہ تو استغفار کریں گا اپنے گناہاں دی معافی منگے گا حضرات گرامی میں ماننا کہ احتیاطی تدابیر حد ضروری نے پر اونی دیر تک چھٹکارا اونی دیر تک اس بیماری تو نجات ناممکن تے مشکلیں جدوں تک میرے بھائی اللہ دے نال تعلق مضبوط نہ کیتا جائے آؤ حضرات گرامی میں عرض کرنا چاہنا اج دا موضوع ہے کہ مصیبتاں کیویں ٹل دیاں نے دکھاں دا علاج کیویں ہوئے گا آمینہ دلال صاحب شرف و کمال میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپ نے فرمایا من لازم الاستغفار حدیث پاک دے جملے ذرا ذہن نشین کرے آجے آپ نے فرمایا من لازم الاستغفار جعل اللہ لہو من کل ہم فرجا ومن کل ضیق مخرجا ویرزقو من حیث لا یحتسب میرے پیارے نبی کریم نے فرمایا جیڑا بندہ استغفار نو لازم پکڑ لیندا ہے یعنی استغفار کرنا اپنا معمول تے اپنی عادت بنا لیندا ہے اننے فائدے نے انیاں برکات نے آپ نے فرمایا جیڑا بندہ استغفار دے کلمات نو لازم بنا لے گا اللہ پاک او دے غماں نو او دیاں مشکلاں نو او دیاں پریشانیاں نو استغفار
استغفار دی برکت دے نال دور فرمائے گا۔ یونس علیہ السلام دی قوم تے عذاب آن والا ہے، رب تو استغفار کیتا، گناہاں دی معافی منگی، اللہ دے سامنے گڑ گڑائے، اللہ نے جڑے عذاب دے بادل امنڈ آئے نے، اللہ نے عذاب دے بادل ٹال دیتے نے، رحمت دی اللہ رب العالمین نے چھاں کر دیتی ہے۔ میرے بھائی جے تو چاہنا ہے اینا بحرانہ تو، اینا پریشانیاں تو، اینا طرح طرح دے اللہ دے عذاباتوں، اینا وائرسز تو، بیماریاں تو، اینا اللہ رب العالمین دی طرفوں آئیاں ہویاں آزمائشاں تو جے بچنا چاہنا ہے، ادھر میرے ول تک نظرہ، پھر کلمات استغفار کثرت دنال ادا کریا کر۔ میرے سونے نبی نے فرمایا جڑا بندہ استغفار نو اپنا معمول بنا لے، پہلا فائدہ کیے کہ اللہ دے غماں نو دور فرمائے گا، وَمِن كُلِّ ضِيقٍ مَخْرَجًا، اللہ استغفار دی برکت دے نال اللہ تنگیاں دور فرمائے گا تے آسانیاں پیدا فرمائے گا۔ حالات جیسے بھی کھٹن کیوں نہ ہون، لاک ڈاؤن ہو جان، مارکیٹاں بند ہو جان، مشکلات در مشکلات آن، میں نہیں جے کہندا، اللہ دا قرآن پیا کہندا ہے، سورہ نو آخری رکوع پڑھو، اللہ فرماندے نے فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، اوے تسی اپنے رب تو استغفار کرو، جدوں اپنے رب تو استغفار کرو گے پہلا فائدہ کیے اللہ نو مہربان پاؤ گے، غفور الرحیم پاؤ گے، وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، اللہ پاک تواڈیاں خشک فصلاں نو اللہ رب العالمین تر و تازہ فرمائے گا، باغات پیدا کر دے گا، اللہ پانی دی قلت بارشاں دے ذریعے پوری فرمائے گا۔ اگر بے اولاد ہو استغفار دی برکت دے نال اللہ صاحب اولاد بنائے گا، اگر مالاں دی کمی ہے اللہ استغفار دی برکت دے نال مال اموال عطا کرے گا۔ حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ درس حدیث پہ دے رہے نے، انہاں دے کول ایک شخص آیا تے آ کر کے نہ کہندا ہے حضرت جی میں بے اولاد ہاں، میرے کول اولاد کوئی نہیں، کوئی عمل دسو، میرے لیے دعا کرو، مینوں کوئی وظیفہ دس دیو جیڑا میں پڑھاں، اللہ مینوں اولاد دی نعمت عطا کر دے۔ حضرت فرماندے نے فَقُلْ تُسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا، اولاد چاہنا ہے استغفار کریا کر، اللہ تو معافی منگیا کر۔ عرض کرنا چاہنا دوران مجلس ایک اور بندہ اپنا شکوہ پیا کردا ہے، ایک کہندا ہے حضرت جی بڑیاں پریشانیاں نے، قحط نے، مال دی کمی ہے، دعا کر دیو اللہ مال دی کمی پوری فرما دے۔ حضرت فرماندے نے استغفار کریا کر، بندیاں نو استغفار دی تلقین کیتی جا رہی ہے۔ ایک بندہ کہندا ہے حضرت جی ساڈے علاقے دے اندر قحط ہے، پریشانیاں دے اندر لوگ فاقیاں دے اندر مبتلا نے، جناب حسن بصری نے فرمایا قوم والے تسی استغفار کرو اللہ فاقے بھی دور فرمائے گا۔ مجلس دے اندروں ایک نوجوان کھڑا ہویا، کہنے لگا حضرت جی ایک بندے نے آ کے فاقے دی شکایت کیتی ہے، ایک بندے نے آ کے بے اولادی دی تواڈے کولوں دعا دی التجا کیتی ہے، ایک بندے نے آ کے مال دی کمی دا تواڈے سامنے تذکرہ کیتا ہے، تسی تیناں بندیاں نو ایک کوئی عمل پہ دس دیو۔ حضرت امام حسن بصری فرماندے نے پڑھو قرآن، اللہ فرماندے نے استغفار کرو سورہ نو، اللہ فرماندے نے وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، استغفار کرو گے اللہ فاقیاں تے بحرانہ تو بھی بچائے گا، مال دی کمی نو بھی دور فرمائے گا، اللہ صاحب اولاد بھی بنائے گا تے آسمانہ تو آڈے لئی رحمت دی بارش بھی برسائے گا۔ پتہ کی چلیا دکھاں دا علاج استغفار دے اندر ہے، اللہ رب العالمین دے اگے گڑ گڑایا جائے،
استغفار کیتا جائے تے اللہ معافی دا اعلان کر دیندا ہے، غماں تو نجات دے دیندا ہے۔ حضرات سنیا جے قرآن، اللہ فرماندے نے وَظَنُّونَ إِذ ذَّهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ سپیکر بھی تو آڈا تھکیا ہے، تسی اوتوں زیادہ اکے ہو، دھیان میرے ول کرو نا ذرا، میں بڑا قیمتی جملہ عرض پیا کرنا۔ اللہ فرماندے نے جناب یونس دی قوم نے اللہ تو معافی منگی، پر اجے تک اسی اپنے رب تو معافی نہیں منگی، اجے تک اسی اس بیماری نو ڈرامہ پہ سمجھنے ہاں۔ کتنیاں اموات ہو چکیاں نے، کتنے لوگ اس بیماری دی ذات دے اندر میرے بھائی جان پیش کر چکے نے۔ دعا کرو جڑے اس بیماری فوت ہوئے نے اللہ شہادت دا مرتبہ نصیب فرمائے۔ حضرات گرامی آؤ عرض کرنا چاہنا، اللہ رب العالمین دی آزمائش تو پکڑ تو بچ جاؤ، اللہ دے سامنے گڑ گڑانے والے، استغفار تے توبہ کرنے والے بن جاؤ۔ جدوں یونس علیہ السلام دی قوم نے اپنے رب دا کنڈا کھڑکایا، معافی منگی، استغفار کیتا، اللہ فرماندے نے آجے تک بلکہ کائنات دے اندر قیامت تک کوئی قوم ایسی نہیں جی دیتے کوئی عذاب اللہ دا آیا ہوئے، اللہ نے آئے عذاب نو روک لیا ہوئے۔ جناب یونس علیہ السلام دی قوم تے آئے عذاب نو روکیا تے صرف استغفار دی وجہ تو، انہاں دی توبہ نصوحہ دی وجہ تو۔ حضرات گرامی عرض کرنا چاہنا، جناب یونس علیہ السلام علاقہ چھوڑ کے، اے علاقہ تے بستی چھوڑ کے آپ نے سمندر دا سفر اختیار کیتا ہے۔ اللہ اکبر اللہ، معاملہ کچھ ایسا پیش آیا، کشتی نے ڈگمگانا شروع کر دیتا، پہاڑی بیڑے نے میرے بھائی دنیا دے اندر پریشانیاں آندیاں نے تے اللہ ہی پریشانیاں نو ٹالنے والا ہے۔ اے مسافر کہن لگے ضرور کوئی کشتی انج دا بندہ سوار ہے جیڑا اپنے آقا نال ناراض ہے، انہاں آکھیا کرا پاؤ، جی دے نام تے کرا نکل آئے، انہوں کشتی تو اتار دیو، پانی دے اندر انہوں پھینک دیو تاکہ باقی مسافر تے بچ جان۔ کرا ڈالیا گیا، نام جناب یونس علیہ السلام دا، 2 بار کرا ڈالیا گیا، نام جناب یونس علیہ السلام دا، 6 بار کرا ڈالیا گیا، نام جناب یونس علیہ السلام دا ہے۔ کشتی والیاں نے اللہ دے پیغمبر نو، اس جوان نو اپنے کرے دے مطابق، اپنی اس فال دے مطابق دریا بدر کر دیتا ہے۔ آسمان تو اللہ رب العالمین نے پانی نو حکم دے دیتا ہے، اللہ فرماندے نے دریا دے پانی تیرا کم لوکاں نو ڈبو دینا ہے، تیرا کم لوکاں دی جان نگل لینا ہے۔ پر آج میرا دوست آ رہا ہے، آپ بھی حفاظت کرنی ہے۔ اللہ نے مچھلی نو حکم دیتا ہے وَظَنُّونَ إِذ ذَّهَبَ مُغَاضِبًا، مچھلی دے پیٹ دے اندر 1 ہفتہ یا اس تو زیادہ دن آپ مچھلی دے پیٹ دے اندر پہ گزار دینے۔ اللہ رب العالمین دے نال تعلق مضبوط کیتا ہے تے پردے کی نے۔ اگر کوئی میری مجلس دے اندر بیمار ہے، دکھی ہے، پریشان ہے، کوئی لاچار ہے، او پڑھیا کرے جناب یونس علیہ السلام نے جڑا اے وظیفہ تے کلمہ پڑھیا سی آیت کریمہ مل کے تسی پڑھو نا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ فرماندے نے میرے نبی نے مچھلی دے پیٹ دان دے رہا ہے، رات دی تاریکی دان دے رہا ہے، سمندر دیاں تیواں دان دے رہا ہے۔ انہاں اندھیریاں چ بھی سنن والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اللہ رب العالمین نے فرمایا مچھلی دے پیٹ دے اندر، دریاواں دے اندھیرے دے اندر، رات دے اندھیریاں دے اندر میرے نبی نے مینوں پکاریا۔ اللہ فرماندے نے فَاسْتَجَبْنَا لَهُ
وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اللہ فرماتے نے پکارا نو کنے سنیا؟ بولو سن والا کون ہے؟ اللہ ہی سن والا ہے۔ اللہ باجوں کوئی ماردہ نہیں، کوئی ڈوب دے بیڑے تاردہ نہیں، کوئی مشکلاں تیریاں ٹالدہ نہیں۔ پڑھیے لا الہ الا اللہ۔ عرض کرنا چاہنا جناب یونس علیہ السلام نے ایک کلمات پڑھے، اللہ فرماندے نے میں غم تو نجات دیتی، میں مصیبتوں رہائی عطا کیتی۔ اللہ رب العالمین فرماندے نے ایویں ہی اسی قیامت تک یونس نبی دے وانگوں ایمان دے پکے توحید دے پکے اللہ دے نیکوکار بندیاں نو قیامت تک نجات دیندے رواں گے۔ پتہ کی چلیا آج بھی نجات دین والی میرے اللہ دی ذات موجود ہے، لیکن ایمان اور ساڈا یقین اللہ دی ذات تے او نہیں رہا۔ یقین کامل ہو جائے، اللہ دے سامنے پختہ عقیدہ بنا کے اللہ دے کولوں مدد منگی جائے تو اللہ مشکلاں ٹالنے والا ہے، اللہ حاجت روائیاں کرنے والا ہے۔ حضرات گرامی آؤ عرض کراں بڑی محبت دے نال سنیا جے، میں دسنا چاہنا مشکلات تو کیویں رہائی ملے گی، اللہ دکھاں تو کیویں نجات عطا فرمائے گا۔ حضرات گرامی میں دس چکے ہاں کہ مشکلات تو نجات واسطے استغفار کریدا ہے، مشکلات تو نجات واسطے کلمات استغفار اور آیت کریمہ دا ورد کریدا ہے۔ آؤ حضرات گرامی مشکلات تو نجات کیویں ملدی ہے؟ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ان تھوڑے وقت دے اندر مضمون میں سمجھانا چاہنا۔ میرے نبی پاک علیہ السلام دی آیت مبارکہ سی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک تے جدوں بھی کوئی غم آندا، جدوں بھی کوئی پریشانی آندی، جدوں بھی کوئی مصیبت آندی، پتہ چلیا نبیاں تے بھی مصیبت آندی ہے، پر نبیاں نو مصیبت آئے تے کنوں پکار دینے؟ اللہ نو ہی پکار دینے۔ میرے نبی پاک علیہ السلام تے جدوں بھی کوئی پریشانی آندی، کوئی دکھڑا آندا، کوئی میرے نبی پاک تے پریشانی آندی، اماں جان فرماندیاں نے نبی پاک نماز پڑھ کے اللہ تو مدد منگیا کر دے سی، نماز پڑھیا کر، نوافل پڑھیا کر، اللہ دکھاں دا مداوا کرے گا۔ ایک باری میرے نبی پاک دے کول جناب حضرت ابو ہریرہ ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ نا بڑی بیماری تھی، شدت ہے، آپ دے پیٹ دے اندر بطن مبارک دے اندر بڑی تکلیف ہے۔ حضرت ابو ہریرہ نبی پاک دے کول آئے، عرض کیتی اللہ دے نبی میری طبیعت بڑی ناساز ہے۔ ابو ہریرہ کون ہے؟ نبی پاک دا شاگرد خاص ہے، 5,500 حدیثاں نبی پاک دی زبانی یاد کرنے والے۔ حضرت ابو ہریرہ نبی پاک دے کول آئے، اللہ دے نبی جی میں غم زدہ ہاں، میں پریشان ہاں، مینوں بڑی تکلیف ہے۔ میرے نبی فرماندے نے کم یا ابا ہریرہ، اے ابو ہریرہ اٹھ نماز ادا کر، نماز ادا کرن دی وجہ تو اللہ دکھڑے دور فرمائے گا۔ حضرات گرامیاں عرض کرنا چاہنا اللہ رب العالمین دا قرآن کی کہندا ہے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ اللہ فرماندے نے مومنو مدد منگو، کدے کولوں مدد منگنی ہے؟ اللہ تو مدد منگنی ہے تے اللہ کیویں منگیے؟ اللہ فرماندے نے نماز پڑھ کے مدد منگو، سجدے ڈگ کے مدد منگو،
نماز پڑھ کے اللہ تو مدد منگو۔ میں عرض کرنا چاہنا لمبا واقعہ ہے، جناب زکریا علیہ السلام نے جدوں ویکھیا بی بی مریم نو بے موسم پھل پہ مل دینے، حضرت زکریا علیہ السلام نے دعا شروع کر دیتی تے قرآن کہندا ہے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ حضرت زکریا علیہ السلام نماز وچ دعا کردے سی ربی حبلی من الصالحین۔ ایک دن نماز پڑھ دے پے نے، نماز پڑھ دیاں اللہ دی طرفوں نورانی فرشتے آئے تے فرشتے آ کے کی کہندے نے اوے زکریا تو محراب دے اندر پیا نماز پڑھنا ہے، نماز دے اندر جڑی تو اللہ دے کولوں دعا کرنا ہے، اللہ نے تیرے بڑھاپے نو نہیں ویکھیا، تیری بیوی بانچ ہو چکی ہے، نماز دی حالت دے اندر ہی اللہ نے بڑھاپے چ نیکوکار یحییٰ دی بشارت دے دیتی ہے۔ آج تو چاہنا ہے میں مالا مال ہو جاواں، کروڑ پتی بن جاواں، صاحب اولاد بن جاواں، کھلیاں ویلیاں دا مالک بن جاواں، آسائشاں ہی آسائشاں مل جان، دنیا دے اندر عزت تے مقام و مرتبے والا بن جاواں، پر نمازاں تو فرضی بھی میرے بھائی نہیں پڑھنا، فرضی نمازاں دے اندر غفلت کرنا ہے، پھر اللہ دی مدد نہیں آندی۔ اللہ دی مدد نمازی بندے نو آندی ہے، اور کنو اللہ دی مدد ملدی ہے؟ فرمایا استعینوا بالصبر والصلاۃ، اللہ فرماندے نے نماز پڑھ کے مدد منگو، صبر کر کے مدد منگو۔ صبر کرنا تہاڈا کم ہے، جویں میرے نبی یعقوب نے، نبی یوسف نے صبر کیتا ہے، اللہ رب العالمین نے دنیا تے اونچا مقام دے دیتا ہے۔ صبر دکھاں دا علاج ہے، صبر دکھاں دی میرے بھائی بہت بڑی دعا ہے۔ حضرات گرامی آؤ بڑی محبت دے نال عرض کرنا چاہنا آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک دکھیاری عورت آئی، با پردہ عورت آئی، پریشان حال عورت آئی، کہندی اللہ دے نبی میں بڑی دکھیاریاں، بڑی پریشان ہاں، میرے بچے یتیم ہو گئے، میں بیوہ ہو گئی ہاں، تے میرے بچیاں دوم باپ دی محبت کیویں میسر آئے؟ میرے نبی پاک نے نالے تعزیت فرمائی، آپ فرماندے نے بی بی ام سلمہ کی ہویا جے تیرا خامند فوت ہو گیا ہے، صبر کریا کر، صبر دا بدلہ اللہ دی جنت ہے۔ صبر دا بدلہ کیے؟ ایک نبی پاک دے کول عورت آئی کہندی ہے سونیو میں بیماری دے اندر مبتلا ہاں، مرگی دے مرض دے اندر مبتلا سی۔ آپ نے فرمایا بی بی گلاں دو نے، جے تو آنی ہے میں دعا کر دینا بیماری تو شفا تے پھر بھی اللہ نے دینی ہے۔ صحابیات دا بھی عقیدہ ہے کہ شفاواں کون دیندا ہے؟ اے نبی پاک دے کول آئی سونیو تسی دعا کر دیو۔ میرے نبی پاک نے فرمایا بی بی جے صبر کریں گی تے صبر دا بدلہ کیے؟ بولو صبر دا بدلہ کیے؟ اج بھی عورت صابرہ بن جائے، اللہ دی قسم ہے جڑی صابرہ عورت ہے اللہ پاک نے جنت دے دلی اٹھے بوئے کھول دینے نے۔ میرے بھائی دنیا دے اندر جڑی عورت نہ شکری بن جائے دنیا تے بھی ذلیل ہوندی ہے، آخرت دے اندر جہنم چ عورتاں زیادہ کیوں جان گیاں کہ نہ شکریاں عورتاں ہوندیاں جڑیاں دنیا تے اپنے خامند دی نہ شکری کردیاں نے، نہ شکری دی وجہ تو عورت جہنم دا بالن بنن گیاں۔ اے بی بی دی دل دے اندر جنت جان دی لگن کنی ہے، کہندی ہے سونیو میں صبر کراں گی، پھر اے دعا کر دیو اللہ صبر دا بدلہ جنت دے دے وے۔ نبی پاک نے فرمایا بی بی اللہ تیرے صبر دا بدلہ تینوں جنت عطا کرے گا۔ قرآن پڑھیا اللہ صابرین دے نال، صابرہ عورتاں دے نال، صبر کرن والے مرداں دے نال جنت دا پیا وعدہ کردا ہے۔ حضرات گرامی کہندی ہے سونیو پھر اے وی دعا کرو جدوں میں بے ہوش ہو کے گر جانی ہاں اللہ میرا پردہ سلامت رکھے، میں بے پردہ نہ ہو جاواں۔ جی عورتاں نو اسلام نے سلامیاں پیش کیتیاں نے۔ حضرات گرامی آؤ میں محبت دے نال عرض کرنا چاہنا میرے نبی پاک دے کولے دکھیاری بی بی کہندی ہے اللہ دے نبی میرا خامند ابو سلمہ بڑا نیکوکار بندہ سی، بڑا ہی اچھا
اچھا بندہ سی اج تک بچے ساڈے جوان ہو گئے بچے لڑکپن دے اندر آ گئے ابو سلمہ دے نال کدی بھی جھگڑا نہیں سی ہویا اللہ دے نبی اینا چنگا بندہ میری زندگی چوں چلا گیا ہے اے بیوہ عورت دا صدمہ تے ہوئی جان دیئے جن نے بیوگی دے اندر زندگی گزاری ہے میرے نبی پاک نے فرمایا میرے صحابیوں ام سلمہ نو کہو اے دعا پڑھیا کریں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا ادا مانا کی اللہ جڑی مصیبت میرے تے آئی ہے اللہ او دے تے مینوں صبر دی توفیق عطا فرما اللہ مینوں ادا اچھا تے بہتر نعم البدل عطا فرما ام سلمہ دعا پڑھ دیاں نے حوصلہ نہیں پیندا کہ مکے دے اندر عرب دے اندر مدینہ دے اندر کیڑا ایسا بندہ ہوئے گا جڑا ابو سلمہ دے نالوں چنگا ہوئے پتہ کی چلیا جیڑی عورت اپنے خامن تے راضی ہے میرے نبی پاک نے انہوں کی مقام دیتا ہے اوے دنیا دے اندر اللہ جنوں مالک بنا دے وے اہل دا اللہ رب العالمین ذمہ دار بنا دے آپ نے فرمایا تو آڈے چو چنگا ہوئے 2 مرتبہ فرمایا جدوں قرآن دی واری آئی 1 مرتبہ فرمایا خیرکم من تعلم القرآن و علما تے جدوں بیوی دی واری آئی فرمایا خیرکم تو آڈے چو چنگا ہوئے جیڑا اپنی بیوی نال چنگا ہے تسی اپنی ایک بیوی نال چنگے نہیں میرے نبی اپنیاں ساریاں بیویاں نال بہتر سی میرے نبی پاک دیاں بیویاں ایک روایت دے اندر 11 یا ایک روایت دے اندر 13 نبی پاک دیاں بیک وقت 9 بیویاں موجود سن 9ویں ہی میرے نبی تے راضی بھی سن تے دعا بھی کر دیاں سن پیار تے محبت بھی کر دیاں سن حضرات گرامی عرض کرنا چاہنا بی بی ام سلمہ دعا پڑھ دی رہی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا ایک ویلا ہو بھی آیا آسمانہ تو اللہ نے میرے نبی پاک نو حکم دیتا ہے اللہ دے نبی آپ نے فرمایا اللہ دا حکم آیا کہ مینوں اللہ فرما دینے ام سلمہ ابو سلمہ اپنے خامن دی جدائی بڑی نڈالے اے میرے نبی تسی ختیجہ تو بعد نکاح کرنا ہے تے ام سلمہ دے نال کرنا ہے حضرت ام سلمہ فرماندیاں نے مینوں یقین ہو گیا کہ ام سلمہ تو اللہ نے بہت ہی بلند مرتبے والا نبی اللہ رب العالمین نے میرا اللہ رب العالمین نے دلہا بنا دیتا ہے ام سلمہ تو ام المؤمنین بنیاں پتہ کی چلیا مسنون ادعی آئے اینا دعاواں نو پڑھیا جائے تے غم ٹل دینے مشکلاں دور ہوندیاں نے حضرات گرامی آخری حدیث مبارکہ سنو میں گل مکا دیواں آمینہ دلال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات گرامی میرا دل چاہتا ہے کہ میں ہن موضوع شروع کراں کیونکہ تسی آندے ہی تخیر دے نال ہو گلاں تے بندیاں نال کرنی ہوندیاں نے تے دعا کرو جڑے پہلا آندے نے نا اللہ پاک صحیح معنی دے اندر پورا اجر و ثواب نصیب فرمائے تے کئی بیچارے پہلا آ کے سو جاندے نے تے سارے دوستو احباب کوشش کریا کرو بر وقت آن دی تے جا کے گل سنن دی حضرات گرامی حدیث مبارکہ سنو تے میں اجازت دے دیاں نبی پاک دیکھ صحابی ابی بن کعبہ کو رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اللہ دے نبی جی جدوں دا حکم ہویا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی درود پاک دا سانو حکم ملیا ہے اللہ دے نبی جی میں تواڈے تے بہتے تو بہتا درود پڑھنا میں اپنی دعا دے اندر بھی چوتھا حصہ تو آڈے لئی درود پاک لئی مختص کر دیتا ہے انہیں ادھر تکیاں جے ذرا میرے نبی پاک دا صحابی کہندا ہے سونیوں میں اپنی دعا دا کنواں حصہ ساڈی دعا دا حصہ ہی کوئی نہیں ہوندا اسی کہنے ہاں نماز تو بعد دعا ضرور ہونی چاہیے دیئے پاویں سجے کھبے ویکھو اوپر ویکھو روایتی دعا کرو کہ جے جمعے تو بعد دعا نہ کروائیے
لوگ کہندے نے بھی ایک آدھا جمعہ ہے جتھے دعا ہی نہیں، حالانکہ ایک روایت بھی میرے نبی پاک تو ثابت نہیں کہ آپ نے اجتماع دعائی کروا ہوئے، آپ نے نماز تو بعد اجتماعی دعا نہیں کروائی، لیکن نماز تو بعد انفرادی دعا دی اہمیت موجود ہے۔ حضرات گرامی بات دور نہ نکل جائے، اے صحابی کہندا ہے اللہ دے نبی چوتھا حصہ میں تواڈے تے درود پاک پڑھنا، سونیو کیا میرے واسطے عمل ٹھیک ہے؟ آیت جو نازل ہو گئی ہے ان اللہ وملائکتہ یصلون علی النبی، آپ نے فرمایا ان شئت زدت فہو خیر لک، آپ نے فرمایا کیونکہ ابی بن کعب میرے نبی دا صحابی مفسر قرآن ہے، قرآن بھی سمجھنا چاہتے سی نا، آپ نے فرمایا ٹھیک ہے پر اے دے نالوں زیادہ پڑھ لویں تے فائدہ کہدا ہے؟ فائدہ امتیاں دا ہی ہے نا، جنہ زیادہ پڑھاں گے فائدہ ساڈا ہی ہے۔ میں ایک روایت پڑھ رہا سا کہ اللہ رب العالمین نے نا امام شافعی رحمت اللہ علیہ درود پاک پڑھنا انہاں اپنی عادت بنا لئی تے اللہ نے انہاں دی زندگی دے اندر ہی انہاں نو یہ منظر دکھایا کہ آپ جنتاں نو جا رہے نے تے نورانیاں دا ایک گروہ آپ نو استقبال کر کے جنت دے بوئے تے سلامی پیش کر کے جنت لے کے جا رہے ہیں۔ حضرات گرامی درود پاک پڑھن والے دا بڑا مقام ہے، گل مقدی مقام آپ فرماندے نے اس تو بھی زیادہ پڑھ لیں تیرے واسطے بہتر ہے سونیو، ادھا حصہ تو آڈے تے درود پاک لئی مختص کراں گا۔ آپ نے فرمایا اس تو بھی زیادہ کر لیں تے فائدہ امتیاں دا ہوئے گا، فائدہ ابئی تیرا ہی ہوئے گا۔ سونیو پھر تسی گواہ بن جاؤ، میں چوتھا حصہ نہیں، نصف حصہ نہیں، تیسرا حصہ نہیں، آپ فرماندے نے میں اپنی دعا دے اندر تواڈے تے درود پاک ہی پڑھدا رہاں گا۔ تے اج دے موضوع دی دلیل میرے سونے نبی نے فرمایا اے میرے ابئی اذن تکفا ہموں کا وَيُغْفَرُ لَكَ ذَنْبُكَ، اگر تو اے عمل کر لیں درود پاک ہی پڑھدا رہے جو تو آکھنا ہے علیم بذات الصدور نو کہنا نہیں پوے گا، اللہ پاک نبی دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو مراداں بھی پوریاں کرے گا، گناہ بھی معاف کرے گا تے غماں تو بھی نجات عطا کرے گا۔ اسے واسطے محبت دے نال دعوت دینا چاہنا، آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے، آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے، پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ حضرات گرامی کیسیاں رونقاں آئیاں، غم دا اندھیرا سارا دور ہو گیا، دلاں چ اجالا نورو نور ہو گیا، جس دیاں آقا نال تاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں، آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے، جنت نو جان نو اے راواں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ حضرات گرامی جے غماں تو چھٹکارا چاہندے ہو اللہ دے سامنے جھکن دے اور اللہ تو مدد منگو، صبر اختیار کرو، استغفار دے نال اللہ تو مدد منگو، جدوں نبی پاک دی ذات درود پاک پڑھیا جائے گا اور اللہ تو استعانت منگی جائے گی، استغفار کیتا جائے گا اور مشکل کشا اللہ دی ذات نو تسلیم کر کے اپنے گناہاں تے اگر رویا جائے گا تو اللہ ہر مصیبت آزمائش تو نجات نصیب فرمائے گا۔ اللہ میرا تواڈا خاتمہ ایمان تے فرمائے، اللہ رب العالمین زندہ رکھے، ایمان تے زندہ رکھے، اللہ عزت والی، اللہ سلامتی والی
شہادت والی موت نصیب فرمائے۔ آخر دعوانا